جدوں فوت ہوئی آپ کو بڑا گہرا دکھ لگا، بڑا گہرا غم لگا میرے محبوب صلی اللہ علیہ وسلم۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ مینوں کسے تو کوئی ایڈی گل میرے دل نوں نہ لگدی، لیکن جدوں آپ ماں جی ختیجہ دیاں تعریفاں ہی انیاں کو کر چھڑدے تے میں پوچھدی اللہ دے نبی جی او بڈھی جی مائی دے اندر تسی کی ویکھ لیا؟ آپ نالے اکھاں دے اندروں آنسو بہاندے اور نالے فرماندے عائشہ رضی اللہ تعالی عنہ، عائشہ تسی نہیں جاندیاں کہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ نے میرا اس وقت ساتھ دیتا ہے جدوں لوگ میرے دشمن سن۔ او جدوں فوت ہوئیاں اس تو بعد آپ صلی اللہ علیہ وسلم دے چاچا جان سردار ابو طالب او اس دنیا تو گئے، آپ نال بڑی محبت کرن والے سن، آپ نال بڑا پیار کرن والے سن۔ ایک سال دے اندر ہی یہ دو وفاتاں جدوں ہوئیاں تے اس سال نوں عام الحزن کہہ دتا گیا، یعنی کہ غم دا سال، غم تے غم میرے نبی نوں آیا تے اس سال نوں شمار کیتا گیا کہ یہ عام الحزن ہے، یعنی کہ غم دا سال ہے۔ تو اس سال دے اندر اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں معراج کروائی ہے۔ نبوت دے 10ویں سال دے اندر اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں معراج کروائی ہے اور آپ کو تسلیاں دین واسطے کروائی ہے کہ اور پھر تسی جان دیو کہ طائف دے لوکاں نے آپ نال کی سلوک کیتے۔ پھر اس تو بعد اللہ نے آسمان تے پروٹوکول دیتا ہے، مسجد اقصی دے اندر نبیاں دی امامت عطا فرمائی ہے اور اس بات کا اعلان کر دیتا ہے کہ محبوب پریشان ہونے کی لوڑ کو نہیں، دنیا والے اگر تہاڈی قدر نہیں کرتے، آسمان تے اللہ نے تہاڈا بڑا مقام رکھے۔ تو غور کیجئے، توجہ کیجئے، اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، خالق کائنات دا قرآن کی بیان فرما رہا ہے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم، سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ فرمایا پاک وہ ذات جس نے رات کے کچھ حصے دے اندر مسجد حرام تو لگ کے مسجد اقصی تک، میرے محترم بھائیو، یہ سبحان کا نال آتا ہے کہ اس وقت دے اندر نا 40 دنوں دی مسافت سی مسجد حرام تو مسجد اقصی تک، لیکن سبحان اس واسطے ہون تے ویکھو نا جی، ہون تے منٹاں دا سفر اور جناب سکنٹاں وچ ہو گیا، گھنٹیاں دا سفر منٹاں وچ ہو گیا ہے، جڑے سفر گھنٹے لگتے سن، دیہڑیاں لگتیاں سن، وہ ہن منٹاں دے اندر سفر ہو گئے نے۔ لیکن اس وقت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اس دور دے اندر 40 دن لگتے سن بیت اللہ تو لگ کے تے بیت المقدس
اور دوسرے نمبر تے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرا شق صدر ہویا معراج دے موقع تے. اور حدیث اندر آتا ہے کہ یہ جڑے نشان سن نا یہ آپریشن نے یہ اللہ کا ایک معجزہ ہے. دیکھو جی اسی آکھیے وہ فرشتہ کیویں کر لیا کیویں ہو گیا وہ پھر اسی نہیں جانتے کیونکہ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اپنی عقل نہیں دوڑانی جو آپ نے کہہ دیتا ہے وہ اندر حکمت ہے وہ بات سچ ہے. سیدنا علی فرماتے ہیں کہ اگر ویکھیا جائے نا تے پیر تھلیوں گندے ہوتے ہیں پیر ٹریے تے پیر تھلیوں گندے ہوتے ہیں لیکن مسا جڑا ہے وہ پیروں کے اتوں کرنا چاہیے. حدیث اندر آیا نا جب مسا کرو موزے پائے ہون یا جراباں پائیاں ہون تے مسا کی کرنا ہے اتوں کرنا ہے یہ نہیں کہ تھلیوں مسا کرنا ہے. شریعت نے جو دس دیتا ہے جو حکم آ گیا اسی مان لیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مینوں میرا شق صدر کیتا گیا ہے اور میرا جناب میرے دل نو زمزم دے پانی دے نال دھوتا گیا ہے اور میرے دل دے اندر حکمت نو دنائی نو اخلاق نو اے ساری جڑیاں چیزاں نے میرے دل دے اندر ادا کر کے تینوں سی دتا گیا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح مسلم کی روایت ہے 164 نمبر حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے سامنے براق نو لیاندا جاندا ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کہ سفید رنگ دا جانور سی اور میرے نبی فرماتے نے فرمایا گدے تو بڑا سی تے کھچر تو چھوٹا سی اس سائز دا یہ جانور سی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ نک دے اندر نکیل ڈری ہے اور اس تو بعد کاٹھی پئی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت جبریل فرماتے نے محبوبہ براق کے اوتے سوار ہو جاؤ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے جدوں میں براق تے پین لگا تے براق شوخیاں کرن لگ پیا حرکت پیا حضرت جبریل رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے اے براق گل سننا تینوں نہیں پتا اج تیرے اوتے سوار کون ہو لگا ہے. اے براق گل سننا اس جیسا سونا نہ اللہ نے پیدا کیتا ہے اتنا کسے ماں نے جنیا ہے اج تیرے اوتے سوار ہون لگے نے جناب محمد رسول اللہ. آقا دا نام سنیا دیکھو جانوراں کی فرشتیاں کی اس تو بعد پرندیاں کی آپ دا احترام کیتا آپ دی عزت کیتی. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جدوں براق نے میرا نام سنیا نا محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماتے ہیں کہ انہوں پسینے چھوٹ گئے یعنی کہ ایڈی وہ رکت داری ہوگی کہ آج میرے اوتے سوار ہونے والا ہے خاتم الانبیاء خاتم النبیین میرے اوتے سوار ہونے والے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے کہ براق اتنا تیز ہے جتھے نگاہ پیندی ہے ایتھے براق دا پہلا قدم ٹکدا ہے. کوئی بھی دنیا دے اوتے بڑا مہنگا بڑیاں بڑیاں تیز ٹیکنالوجی آ گئی ہیں لیکن اس جیسے معجزے اوتے کوئی ہون تک پہنچ سکیا نہیں. آپ فرماتے ہیں جتھے نگاہ جاندی سی اوتھے اس براق دا پہلا قدم جاندا سی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے میں پھر بیت اللہ تو بیت المقدس اسی گئے ہاں. جدوں بیت المقدس گئے ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیت المقدس دے باہر جناب جانور بنن واسطے جگہ بنی ہوئی ہے اسی اوتھے براق نو بنیا ہے جتھے پہلے نبی بنیا کرتے سن. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا براق نو بنیا ہے کہ اسی مسجد اقصی دے اندر داخل ہو گئے اور معراج کروان دا ایک ایدی وجوہات یہ بھی سی کہ کیونکہ عالم ارواح دے اندر اللہ تعالیٰ نے نبی جڑے سن انہاں دی روحاں دے کولوں ایک وعدہ لیا سی اے جڑی اسیاں نا جڑی اسی دنیا
اللہ علیہ وسلم تے میرے نبیوں پھر انج کرنا ہے، پھر آپ اپنے سکے چلانے نہیں بلکہ ساریاں یک ہو کے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی مدد کرنی ہے، میرے نبی دے نال چلنا ہے، کیونکہ انہاں اُتے ساری شریعت اسی مکمل کر دینی ہے۔ میرے محترم بھائیو، اے جناب اے میرا دے ایک مطلب یہ بھی سی کہ اللہ نے عالم ارواح دے اندر وعدہ کیتا سی کہ میرے نبیوں تہاڈی رسالت دے اندر، تہاڈی نبوت دے اندر میرا نبی آ جائے پھر تہاڈی نبوت چل سکتی نہیں، ہن کسی امام دا قول بھی چل سکدا نہیں، کیونکہ جتھے نبی دی گل آ جائے اوتھے دوسرے نبیاں دی گل نہیں چل سکتی تے پھر اماماں دی گل کتھے چل سکتی ہے؟ یہ گلاں معرفت دیاں نے، علم دیاں گلاں نے، پھر انشاءاللہ کسی وقت ہون گیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے میں جدوں مسجد اقصی دے اندر داخل ہویا، مصلا خالی پیا ہے، ہر نبی اس انتظار دے اندر ہے کہ اج کون کھڑا ہوئے گا۔ یہ بھی اللہ نے ایک موجز ہے۔ کئی بندے سوال کرتے ہیں نا جی امرائی دا واقعہ تسی حاجی بیان کرتے ہو تے تسی نالے آندے ہو کہ نبی فوت ہو گئے نے تے نالے آندے ہو مسجد اقصی وچ اکٹھے ہوئے تے نالے آندے ہو پہلے سمان تے آیا نبی ملے، دوجے تے آیا ملے۔ او یار یہ قرآن نے دسیا ہے، نبی پاک دے فرمان نے دسیا ہے، یہ موجزہ جڑا ہے او دا انسانی خیالات تو ایک علیحدہ کام ہوتا ہے۔ ویکھو کہ بندہ جان توڑ سکتا ہے نہیں نہ توڑ سکتا، لیکن آپ نے انگلی دا اشارہ کیتا، اللہ دے بندہ چان ٹوٹ گیا نا۔ اور جناب موسیٰ علیہ السلام نے سوٹا مارے، پتھر ہے جو جناب 12 چشمے نکل سکتے ہیں، لیکن چھوٹا جہا پتھر ہے، تفسیر اندر آتا ہے کہ موسیٰ علیہ السلام نے آسا مارے تھے، پتھر جناب جڑا نا وہ 12 چشمے ہو گئے، اور سمندر کدی راستے دیندے نہیں نہ دیندے، سمندر بندے نوں دبو چھڑدے نے، لیکن موسیٰ علیہ السلام نے چھڑی ماری تے راستے بن گئے۔ یہ موجزے یہ اللہ تعالیٰ نے موجزے عطا کیتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم کو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر نبی اس انتظار دے اندر کون ہے جڑا مصلی دے تے کھڑا ہوئے گا؟ حضرت آدم علیہ السلام اپنے دل اندر خیال کرتے نے، حضرت نوح علیہ السلام اپنے دل اندر خیال کرتے نے، یعنی کہ حضرت آدم علیہ السلام تو لگ گئے، حضرت عیسیٰ علیہ السلام تو لگ گئے۔ ہر نبی اس خواہش اس آرزو دے اندر کون ہے کنوں اج حکم ہوئے گا جڑا اج مصلی رسول تے کھڑا ہوئے گا، جڑا اج نبیاں دی امامت کروائے گا؟ حضرت جبریل علیہ السلام۔ آقا فرماندے نے کہ اج جبریل علیہ السلام نے میرا ہاتھ پکڑیا ہے تے میرا ہاتھ پکڑ کے مینوں مصلی تے کھڑا کر دیتا ہے اور دس دیتا ہے کہ جتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے کوئی ہور امامت کروا سکدا نہیں کروا۔ ایتھے ایک گل نقطے دی ہے تے بندے تسی ساری جڑے آپ چار بیٹھے ہو نا پڑھے لکھے تواڈے کول جی پہندے نے تے گلاں پڑھیاں لکھیاں نے۔ ہن مینوں یہ دسو کہ آپ صلی اللہ علیہ وسلم دے بارے حضرت جبریل فرماندے نے کہ جتھے نبی صلی اللہ علیہ وسلم ہون اوتھے کوئی ہور امامت کروا سکدا نہیں۔ تو ساڈے جڑے مولوی جڑے کئیاں دن نا جی گل ہے داڑیاں سارے رکھیاں نے تے ہن اسی کی کریے دسو؟ تسی جڑا بندہ تانوں گل کردا ہے انہاں کو سانوں قرآن دس، سانوں حدیث دس، حدیث دا حوالہ دس، سانوں مطمئن کر، سانوں تاریخ دیاں گلاں نہ دس۔ میرے بھائیو حضرت جبریل فرما رہے ہیں کہ جتھے محمد صلی اللہ علیہ وسلم ہون اوتھے کوئی نبی بھی امامت نہیں کروا سکدا۔ تے اج دے مولوی آندے نے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ساڈے کول موجود نے، اسی محفل کروانے ہیں وچ موجود نے، اسی جلسہ کروانے ہیں وچ موجود نے، اسی نماز پڑھانے ہیں۔ میں نا مولوی نوں حیا نہیں آندی کہ مولوی نالے نبی پاک صلی اللہ علیہ وسلم کول مندا بھی ہے تے نالے مصلی تے آپ ہی کھلوندا پیا۔ میرے بھائیو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت ابو بکر صدیق آخری ایام نے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے تے آپ اپنے حجرے مبارک جو نکلے نے تے حضرت ابو بکر صدیق پیچھے ہٹنا شروع کر دیتا ہے، یعنی کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پتہ سی کہ آپ دی زندگی دے اندر آپ دے مصلی تے کوئی اور کھلو سکدا نہیں۔ نہ مولویاں والا ہدایت دے کہ جڑے آپ کو کول منتے بھی نے، حاضر ناظر بھی منتے نے، غیب بھی منتے نے، سارا کچھ منتے نے، اور پھر مصلیات
वाल अल्लाह दियां नेक रूहां ने, इन्हां दी औलाद दे अंदरों नेक रूहां अल्लाह वेख के ये खुश होंदे ने। जदों खब्बी साइड वाल वेखदे ने इन्हां दी औलाद दे अंदरों जिहड़ियां भैड़ियां रूहां ने, भैड़े बंदे ने, इन्हां वालों वेखदे ने ते अखां दे अंदरों आंसू बहान लग पैंदे, परेशान हो जाते ने कि अल्लाह सुनिया ये मेरी औलाद च भैड़े भी जिहड़े ने ये भी ने। अल्लाह अकबर। अल्लाह मेरे मोहतरम भाइयों, दूसरे आसमान ते मेरे मोहतरम भाइयों, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरी मुलाकात याहिया अलैहिस्सलातु वस्सलाम दे नाल हुई है, हजरत ईसा अलैहिस्सलातु वस्सलाम दे नाल हुई है। और आका फरमाते ने कि हजरत याहिया अलैहिस्सलातु वस्सलाम और हजरत ईसा अलैहिस्सलातु वस्सलाम एक खालाजाद भरा सन। की सन? खालाजाद भरा। आका अलैहिस्सलाम फरमाते ने मेरी इन्हां नाल मुलाकात हुई, इस्लाम दा हुई, इन्हां मेरे वास्ते दुआ खैर की थी। उस तो बाद तीसरे आसमान ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने कि मेरी मुलाकात हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दे नाल हुई। हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दे बारे आका फरमाते ने वइज़ा हुआ कद ऊतिया शत्रल हुस्नी। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने कि मैं यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नु वेख्या, अल्लाह ताला ने यूसुफ अलैहिस्सलाम नु अद्धा हुस्न, दुनिया दा अद्धा हुस्न अल्लाह ताला ने यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम को अता कीता है। और मां जी आयशा रज़ियल्लाहु ताला अन्हा फरमाया करदियां सन मिस्र दी औरतां ने, मिस्र दी बीबियां ने यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम को वेख के अपने हत्थां दे उत्ते छुरियां चला लियां सन। अगर मैं मोहम्मद और मेरे पीर जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम को वेख लेंदियां, वो मिस्र दी औरतां हत्थां ते छुरियां चलाने की बजाय अपने दिलों ते छुरियां चला, यानी कि एडे सोने सल्लल्लाहु अलैहि वसल्लम। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया चौथे आसमान से मेरी मुलाकात हजरत अदरीस अलैहिस्सलातु वस्सलाम दे नाल हुई। और पंजवें आसमान से नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने मेरी मुलाकात हजरत हारून अलैहिस्सलातु वस्सलाम दे नाल हुई। और छठे आसमान से नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने मेरी मुलाकात हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम दे नाल हुई। आका फरमाते ने मैं जदों मुलाकात करके जान लगा ना अगा सतवें आसमान की तरफ ते मूसा अलैहिस्सलातु वस्सलाम दी अखां दे विचों ना आंसू जारी हो गए। पूछा गया कि मूसा अलैहिस्सलाम क्यों रो रहे ने? फरमाया कि मैं खुशी तो रो रहा हां, इन नौजवान मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आए मेरे तो बाद ने, लेकिन मेरे नाल चोखे उम्मती इन्हां दे जन्नत विच दाखिल हो। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया 120 सफा आउणगियां जिहड़ियां जन्नत विच जाणगियां। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने कलियां 80 सफा उम्मत मुहम्मदिया दियां, यानी कि 120 सफा टोटल जन्नतियां दी आउणगियां। आका फरमाते ने 80 सफा सिर्फ मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी उम्मत दी आउणगियां। और आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने 7वें आसमान ते मेरी मुलाकात जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दे नाल हुई। जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम बैतुल मामूर जिवें साडा बैतुल्लाह ना दुनिया दे उत्ते, इवें इहदी सेहत ते बैतुल मामूर अल्लाह दा घर है जिहड़ा 7वें आसमान दे उत्ते वे। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मैं वेख्या जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम नु कि उन्हां बैतुल मामूर दे नाल टेक लगाई हुई है। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि बैतुल मामूर जिहड़ा है इहदे अंदर इन्ने फरिश्ते तवाफ करते ने, इबादत करते ने। आका फरमाते ने एक टाइम
پھر اس تو بعد مینوں فرشتے نے ہور بلند کیتا، میں سدرۃ المنتہا ایک درخت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ یہ جڑے پتے نے اونٹ دا جڑا کان نے او دے جڑے دے پتے نے اور مٹکے دے برابر یہ پھل نے، یہ سدرۃ المنتہا جدوں میں پہنچیا میرے محترم بھائیو آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کہ میں اتنا قریب ہویا کہ میں اپنے کناں دے نال کلمہ چلن دی آواز سنی، یعنی کہ جڑے اللہ تعالیٰ حکم کرتے سن اللہ دے فرشتے کو لکھ لیندے سن انہاں کلمہ تے چلن دی آواز نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں سنی۔ اور کئی ساڈے بریلوی بھرا آندے نے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے معراج دی راتی اللہ تعالیٰ نو ویکھیا۔ میرے بھائیو ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ اس دنیا دے اوتے سب نالوں پہلا یہ سوال کرن والی میں ہی سا، میں کہ اللہ دے نبی جی سانو یہ دسو کیا تسی معراج دی راتی اللہ تعالیٰ نو اینا اکھاں دے نال ویکھیا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں اللہ نو نہیں ویکھیا بلکہ میں دوسری مرتبہ ہوا علی الغیب بزنین، آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کہ میں دوسری مرتبہ ویکھیا کہ میں جبریل علیہ الصلوۃ والسلام نو ویکھیا 650 پر آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کہ میں جبریل علیہ الصلوۃ والسلام دا ویکھیا اللہ نو یہ دنیا دی اکھ نہیں ویکھ سکتی۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی فرماندیاں نے کہ جس بندے نے 3 چیزاں دا دعویٰ کیتا اس بندے نے اللہ دے نبی تے جھوٹ بنیا، بہتان لگایا۔ پہلے نمبر تے فرماندیاں نے کہ جڑا بندہ اس گل دی خبر مشہور کرتا ہے، اس گل دا دعویٰ کرتا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اینا اکھاں دے نال اللہ نو ویکھیا ہے، وہ بندہ جھوٹ بولدا ہے، غلط بیانی کرتا ہے، بہتان لگاتا ہے۔ اور دوسرے نمبر تے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے جڑا بندہ یہ آندا ہے کہ آپ کل دیاں گلاں جاندے سن، یہ بھی بندہ جھوٹ بولدا ہے۔ ہاں یہ ساڈا علم ہے، ساڈا یقین ہے، ساڈا ایمان ہے کہ جو اللہ نے دس دیتا ہے وہی نبی پاک صلی اللہ علیہ وسلم کو علم ہے، اللہ دے دسے تو بغیر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کو کوئی چیز دا علم نہیں۔ کل دی خبر جو اللہ نے دسی ہے وہی علم ہے، انج میرے نبی یہ نہیں جان سکتے کہ کل کی ہونا ہے۔ میرے محترم بھائیو یہ چند ایک مسئلہ نے اگر بیان کرنا شروع کریے تو گل اور پاسے ٹر جائے۔ اگر تسی آکھو کہ اللہ دے نبی کل دیاں گلاں جانتے سن، خبراں جانتے سن، آਉਣ والے وقت دا نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں پتہ تے آپ دے جڑے 70 کاری سن او دھوکے دے نال ایک بستی والے لے گئے نا کہ سانوں کاری دیو قرآن دے تے اسی تعلیم حاصل کرنا چاہتے ہیں، دھوکے دے نال لے کے گئے تے 70 کاریاں نوں شہید کر دیتا، قتل کر دیتا۔ میرے محترم بھائیو اور اس تو بعد قرآن دے اندر سورۃ نور دے اندر ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے تہمت لگی تے آقا پورا مہینہ پریشان رہے۔ اور آقا ایک دن کہتے ہیں عائشہ رضی اللہ تعالی عنہا اگر تیرے کو جے کوئی غلطی ہو گئی ہے انسان ہونے ناتے تے چل دا چھڑ میں تینوں معاف کر۔ ماں جی عائشہ فرماتی ہے میں ہور رون لگ پئی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم یہ گل کرتے ہیں۔ میرے بھائیو اگر نبی پاک نوں کل دیاں خبراں ہوندیاں، کل دا غیب نبی پاک صلی اللہ علیہ وسلم جانتے ہوندے تے ماں جی عائشہ نوں کدی یہ لفظ بول دے نہیں۔ ماں جی عائشہ فرماتی ہے جدوں قرآن دی آیتاں نازل ہوئیاں نا تے میری ماں دیے کہ شکریہ ادا کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا۔ تے ماں جی عائشہ کہنے کہ میاں بیوی دا پیار ہے، اس گل نوں غلط پاسے نہیں سانوں کھڑنا چاہیے۔ ماں جی عائشہ فرماندیاں نے میں انہاں دا شکریہ کیوں ادا کراں، میں تو اس رب دا شکریہ ادا کراں کہ جس مالک نے میری مقام دے اندر میری برات تے قرآن دی آیتاں گل چھڑیاں۔ میرے محترم بھائیو آپ کل دی خبر نہیں جانتے، آپ نوں کل دا علم نہیں سی، ہاں جو دس دیتا گیا وہی آپ نوں علم سی۔ اور تیسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے متعلق آپ ماں جی عائشہ فرماتی ہیں جڑا یہ گل کرتا ہے کہ آپ نے کچھ دس دیتا تے کچھ چھپا لیا وہ بھی بندہ بوتا کہی جاندے نے نا۔ آپ نے کچھ راز والیاں گلاں فلانے نوں دسیاں سن، آپ نے کچھ راز دیاں گلاں چھپا لیاں سن فلانے نوں دسیاں سن۔ فرمایا کہ یہ بھی بندہ بہتان لگاتا ہے۔ میرے محترم بھائیو ٹائم ہو گیا انشاءاللہ جتوں ختم ہوا موضوع اتوں انشاءاللہ شروع ہوئے گا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں معراج دے موقع تے تحفے کی لبے، انہاں تحفیاں دی فضیلت کی ہے تے پھر انہاں تحفیاں دی جڑے تحفے آپ آسمانوں تو لے کے آئے معراج دی راتی لے کے آئے تے اسی جڑے آپ دے امتیاں انہاں تحفیاں دی قدر کی کرنے ہیں۔ انشاءاللہ اگلا جمعہ اتوں شروع ہوئے گا تے قبولیت دیاں گھڑیاں نے جڑے تھوڑے بیٹھے ہو دردے دل نال دعا کرو
کر دے جمعے دی انہاں دے دل اندر ایمان ایسا پیدا کر دے کہ جڑے انہاں دے دل وچ ایک تڑپ ہوئے کہ اسی اونٹ دی قربانی دا ثواب لینا ہے اسی گائے دی قربانی دا ثواب لینا ہے اللہ کو دعا ہے اللہ پاک جو کچھ میں بیان کیتا ہے اللہ سانو یہ دے ایمان لے عمل کرن دی توفیق عطا